سلطان غیاث الدین رحمت اللہ تعالیٰ علیہ مغلان دے بادشاہ ہوئے نے دلی دے اندر تے بنگال دے اندر نہ انہاں دی حکومت ہے سلطان غیاث الدین رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار دی آپ نہ ایک باری جنگل اچ گئے شکار کھیڈن واسطے تے آپ نے جدو تیر چلایا نا تیر غلطی نال جنگل اچ ایک بڑھی مائی آئی تے اون دا بچہ بھی آ اون دے نال او اس مائی دے بچے نو جا کے لگا تے او بچہ فوت ہو گیا مائی جناب نسدی دلی دربار چائی قاضی سراج دے کوڑ مائی آ کے دعویٰ دائر کیتا مائی مدعی بن گئی سلطان غیاث الدین رحمت اللہ تعالیٰ علیہ دی بڑے بڑے عادل بادشاہ مائی آ کے دعویٰ دائر کیتا قاضی سراج دے کوڑوں سا کہ جی ہاں بادشاہ جنگل شکار کھیڈن واسطے گیا تے اس ماریا تیر شکار نو او لگ گیا میرے پتر نو تے قاضی سراج رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے او مائی دا جدو دعویٰ سنیا تے آپ نے فرمایا مائی یہ تھی کھلو آپ سرکار نے فوراں ایک بندے نو روانہ فرمایا جاؤ سلطان غیاث الدین نو بلا کے لے کے آؤ او بندہ گیا سلطان غیاث الدین اپنے دربار دے اندر مشہور نے عوام دا اتھے میڑا لگا ہے اس بندے جا کے 2-3 ساتھ مارے سلطان غیاث الدین نو تے آپ تک آواز نہ پہنچی وہ بندہ دربار دے وشکار کھلوتا تے اس اذان دینی شروع کر دیتی سلطان غیاث الدین رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے فرمایا بھائی کیڑا اذان دا ٹائم ہے تے کون بندہ آ گیا دربار بھرے اذان دینی شروع کر دیتی بے ٹائمی اس کہ جی اذان میں اس واسطے دیتی تسی میرا صد کوئی نہ سن دے پے تے قاضی سراج دی عدالت تہاڈے خلاف ایک دعویٰ دائر ہوئے قاضی سراج بلا رہے تھن اپنی عدالت سلطان غیاث الدین رحمت اللہ تعالیٰ علیہ اپنے وقت دا جید بادشاہ ٹردے آئے قاضی سراج دی عدالت قاضی سراج رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے قاضی سلطان غیاث الدین دے کوڑے پوچھا فرمایا دوڑے خلاف ایک دعویٰ دائر ہویا ہے مائی آندی تو سا میرے پتر نو مارے تو سلطان غیاث الدین نے فرمایا شکار نو میں تیر مارے تے غلطی نال لگ گیا تے قاضی سراج نے آکھا اے نہیں مسئلہ غلطی نال لگ گئے جی میں بھی لگ گئے ان دی ہون تو جرمانہ تے دینا ہے قصاص تے انہیں سائیاں لینا ہے سلطان غیاث الدین نو سزائے موت دے چھڑی قاضی سراج نے بڑی عدالت ایویں 2-3 منٹاں دا کیس آ صرف اے اسلام دی حکومت آئی نا اسلام دی عدالت ہندی ہے مائی صرف آ کے دعویٰ دائر کیتا ہے سلطان غیاث الدین نو بھرے دربار قاضی سراج نے سزائے موت سنا چھڑی بندے اکٹھے ہوئے مائی کوڑو گئے انہاں کہ مائی تیرا پتر تے اگے مار گیا ایڈا نیک تے عادل بادشاہ مگروں کوئی نہیں لبنا جے تو معافی چا دے میں نا اس بادشاہ نو تے معاملہ رفع دفع ہو سکتا ہے حل ہو سکتا ہے کچھ نال مشہور بھی ہو جیسے پیسے بھی لاب جان دے جدو بادشاہ نو معافی دے سنگی ہو سکے ٹھیک ہے اسلام دے مطابق جو دیت ہے وہ بادشاہ عطا کر دے وے تے میں بادشاہ نو معافی دے چھڑساں بادشاہ سلامت نے سلطان غیاث الدین نے انہاں دیت دیتی تے مائی معافی دے کے واپس چلی گئے قاضی سراج جی مسلح تے بیٹھن جڑے مسلح تے بیٹھ کے فیصلہ کیتا ہے سلطان غیاث الدین سامنے سلطان غیاث الدین نے تلوار کڈی اپنی میان وچوں تے قاضی سراج نو آکھیا جے تو فیصلہ کر دیو شریعت دے خلاف تے اے ویندیوں میں وقت دا بادشاہ تے ایس تلوار نال پیڑوں میں تیرا سر لینا تے قاضی سراج اپنے درہ کڈیا انہاں کیا بادشاہ سلامت بادشاہ اسو اپنے گھر میں بھی درہ ایسے واسطے رکھیا آیا جے تساں شریعت دا فیصلہ قبول نہ کیتا تے درہ میں بھی کانڈے چ مگروں مارنے آئے ذوق نال بولو سبحان اللہ میں کتنا 4 منٹاں دا کیس آ یہ لومڑی آر عدالت ثابت کر دیں 10 سال کوئی نہ لگنے سلطان غیاث الدین رحمت اللہ تعالیٰ علیہ قاضی سراج نے جدو یہ آکھے نا میں بھی در رائے سے واسطے رکھا تسی شریعت دا حکم نہ مندے تو میں بھی مگروں کانڈے جنے ہے تے سلطان غیاث الدین نے آکھا جتھے حاکم میرے ورگا ہووے تے قاضی سراج ورگا ہووے تا تاریاں دیاں حکومتاں ساریاں بھی رل کے حملہ کر لین تے مسلماناں کولوں دلی نہیں لے سکدیاں